انھا اوہ نہیں ہوندا جیہنوں دسدا نہ ہووے، انھا اوہ ہوندا اے جیہڑا ویہندا نہ ہووے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے تہاڈی خدمت چ حاضر ہاں۔ میں وی لاگ بناون واسطے جا رہیا ساں تے راہ چ مینوں نا گلزار بھائی مل پئے نیں۔ انہاں آکھیا، "بابا جی، میں تہاڈے تے اک سوال کرنا اے تے میری گل سن کے جاؤ۔" او میں آکھیا، "سوال کیمرے دے سامنے کرنے آں تاکہ باقی لوکاں نوں وی پتہ چل جاوے۔" تے ناظرین، سندے آں گلزار کولوں کہ کی سوال کردے نیں۔ گلزار بھائی، کی سوال اے تہاڈا بھلا؟ سوال جناب ایہہ ہے بھئی جیہڑی ہوائی چیزاں ہن، جن وغیرہ تے رہندے ہن، بھئی اوہ حالی ہن کہ نہیں ہن؟ بھئی جن تاں رہندے ہن پئے کہ جنگل خالی ہوندے ہن، کھلیاں فضا ہوندی اے، تاں واسطے ہوندے ہن۔ ہن خالی چیز تھارا تاں ہے نہیں۔ تے بھئی جن کیویں رہ سکدے ہن؟ جی، انہاں دا سوال اے کہ جنات، بھوت، پلیت، اسیب اگے جنگلاں چ رہندے ہن تے ہن تاں جنگل ہی وڈھیج گئے تے ہن ایہہ جنات کیہڑی جگہ تے رہندے ہن؟ ہاں جی۔ ایہو سوال اے؟ بے شک، بے شک۔ ناظرین سنو، جنات ایک ایسی مخلوق ہے، آقا نے فرمایا کہ جنات اتنے زیادہ نیں کہ جدوں بندہ لنگھدا اے نا، اودوں اوہنوں ہتھاں دے نال، اوہدے نال اک فرشتہ ہوندا رحمت دا، جیہڑا ہتھاں دے نال اس بندے نوں رستہ لے کے دے رہیا ہوندا۔ جنات دی اتنا رش اے، اتنا بھیڑ اے۔ دوسرے ہن ایہہ رہندے کتھے نیں، ایہہ سوال اے۔ ہاں جی۔ ناظرین، تسی وی سنو، جیہڑے جنات اے، ایہہ شریر اے، شر دا بنیا ہویا پتلا اے۔ ایندی جیہڑی خوراک اے نا، اوہ اے گوبر تے ہڈیاں۔ اوہدے چوں فاسفورس حاصل کردا اے۔ سرکار دو عالم دا ایہہ وی فرمان اے۔ ہن ایہہ رہندے کتھے ہن؟ ہن زیادہ تر جنات گھراں وچ، جیہڑے گھراں دے کمریاں دیاں نکراں نیں، اوہدے وچ زیادہ تر رہندے نیں، اور زیادہ تر بیت الخلا، باتھ روماں وچ۔ اور اگر گل کیتی جاوے باہر دی، تے زیادہ تر ایہہ گھوڑیاں دے طبل وچ رہندے نیں، کیونکہ اوتھے انہاں نوں لد میسر ہوندی، ہاں۔ انہاں دی خوراک جو ہے۔ کچھ خواتین جیہڑیاں ناپاک رہندیاں نیں، جدوں جن انہاں تے حاوی ہو جاندا، انہاں نوں اک لکوریے دی بیماری لگدی۔ ہاں جی، ہاں جی۔ کیونکہ ایہہ جیہڑا جن اے، اوہدیاں ہڈیاں جیہڑیاں نا، اوہ چٹ رہیا ہوندا اے اور اوہ گدا فیر نکل رہیا ہوندا اے لکوریے دی شکل وچ۔ ہاں جی۔ میں تہانوں بچن دا وی طریقہ کار دساں۔ ہاں، دسنا چاہیدا اے نا۔ دسنا چاہیدا اے۔ مکمل۔ ایہہ رکھاں دے اُتے وی ہوندے نیں۔ بعض اوقات لوک جاندے نیں تے دھیان نہیں دیندے۔ نہیں دیندے۔ تے اوتھے جتھے بہنا، اوتھے پیشاب کرن بہہ جانا۔ ہتھ سگریٹ وی لائی ہوندی تے کن نوں موبائل وی لایا ہوندا تے بے دھیانی چ پیشاب کردے نیں تے سامنے درخت ہوندا تے اوہدے تے جنات ہوندے نیں، اوہ اوہنوں اذیت دیندے نیں۔ سمجھ آ گئی؟ ہاں جی۔ ایہدے بچاؤ والے پاسے وی آؤندے آں آپاں۔ اپنا تھوڑا جیہا خیال رکھنا، جنات صفائی رکھنا، ہاں جی۔ صفائی ستھرائی رکھنا۔ ہن ایہہ نہیں اے کہ کپڑے تہاڈے چٹے ہوون، اندروں وی تے صفائی ہووے، کوئی اللہ دا ذکر وی تے دل وچ اتردا پیا ہووے۔ اصل اندروں صفائی ضروری اے۔ اندروں صفائی ضروری اے۔ تے جناب انہاں کول بچیا جا سکدا۔ نہیں، جیہڑے تساں دسے بھئی کوٹھیاں وچ وی جن ہوندے۔ ہاں، گھراں چ وی جن ہوندے۔ جن ہوندے۔ جی۔ تے ادھر اپنا قرآن پاک پیا ہوندا، اوہ کس طریقے آ سکدا اے؟ پلیت جن کیویں اندر آ سکدا اے؟ جتھے رحمت پئی ہووے، اوتھے دوزخ تاں آ ہی نہیں سکدی۔ اچھا، تسی آکھدے پئے او بھئی گھراں دے وچ جنات جو ہن، ہاں جی۔ اوتھے قرآن پاک وی پیا ہوندا اے، اوندی تلاوت وی ہوندی پئی ہوندی، تے اوندے باوجود جن کیویں آ جاندے؟ ایہو سوال اے؟ ہاں، بچے پڑھدے نیں۔ ہاں، بالکل، سوال تساں بڑا سوہنا کیتا اے۔ جناب، ویکھو نا، پچھلے دناں دے وچ فرانس وچ قرآن پاک نوں جلایا گیا۔ جلاون والا کون آ؟ اوہ اک بندہ ہی آ، انسان ہی آ۔ صحیح، صحیح۔ کچھ جنات مسلم ہوندے نیں، سارے نہیں مسلم ہوندے، کچھ ہندو ہی ہوندے نیں، کچھ غیر مذہب ہوندے نیں۔ صحیح۔ ہن غیر مذہب دے سامنے قرآن پاک رکھیا جاوے تے مینوں تے نہیں لگدا کہ اوہ، کیونکہ اوہنوں قرآن دی عظمت دا پتہ نہیں اے، اوہنے قرآن دی قدر نہیں کرنی۔ میری گل کوئی سمجھ آ گئی؟ بے شک آ گئی۔ ایہدا جیہڑا آسان ترین تے سوکھا جیہا حل بچن دا ہے نا، یا تاں اپنے جیہڑے تہاڈے کمرے دے نکراں نیں یا ویہڑے دی، گھر دیاں نکراں نیں، اوہدے وچ اگربتی جلائی جاوے خوشبو والی، کیونکہ ایہہ ہوندا اے پلیت، ایہہ خوشبو توں چلدا اے، خوشبو توں ایہہ ڈردا اے۔ ہاں۔ انج ہی اے جیویں گگل توں سپ بھج جاندا اے۔ اسے طریقے خوشبو توں جیہڑے شریر جنات نیں نا، اوہدے کولوں تھوڑا جیہا افاقہ بریک لگ جاندا۔ ہو جاندا اے۔ اس طریقے دے نال نا فیر انہاں کولوں حفاظت وچ بندہ رہ سکدا اے۔ اگر ناظرین تسی وی چاہندے پئے او کہ تہاڈے گھر دے وچ کوئی غیر مرئی جو طاقتاں ہے نیں، کوئی جنات وغیرہ ہے نیں، تے گھر دے وچ نا خوشبو دا اہتمام کرو۔ ہن بندے بڑے آہندے نیں بھئی یار، ایہہ میں سنیا اکثر مائیاں کولوں بھئی گوشت نہ لے کے جاوے، ایہہ وچ کولا رکھ لوے، ایہہ وچ لوہا رکھ لوے۔ حالانکہ لوہے نال تے کولے نال جنات دا کوئی تعلق نہیں، اور نہ ہی کوئی گوشت نال تعلق ہے، کیونکہ گوشت ایہدی خوراک ہی نہیں۔ نہیں، جیہڑے انہاں دی حویلی ہے، اندر جن رہندے نیں۔ جی، جی۔ اوہدے واسطے بھئی صفائی واسطے انسان نوں کی کرنا چاہیدا سر؟ اصل پنج وقت جیہڑا وضو، بندہ باوضو رہندا ہے نا، ہاں جی۔ اوہ صاف رہندا ہے۔ ہن ویکھو نا کہ ایہدی غلاظت ایہدی خوراک ہے۔ جی سر۔ جیہڑا چہرے تے پسینہ آوندا ہے نا، ایہدی بدبو نہیں آوندی۔ ہاں جی۔ جیہڑا بغلاں چ پسینہ آوندا ہے یا باقی جتھے وال نیں اوتھے پسینہ آوندا، اوہدی بدبو آوندی۔ اوہ جیہڑا پسینہ باقی دی جگہ تے آوندا تے بدبو آوندی ہے نا، ہاں جی۔ اوس بندے تے وی جنات حملہ کر سکدا ہے۔ لہذا اس بدبو توں بچن دا وی کوئی طریقہ کرو، خوشبوآں استعمال کرو یا پھٹکڑی پانی چ پا کے اوہدے نال نہاونا، کدی کدی نمک دے پانی نال نہاونا، صحیح ہے۔ سالٹ دے پانی نال نہاونا، ایہہ وی جنات توں جناب بچن دا اک بہترین ٹوٹکا ہے۔ ٹھیک۔ ہور کوئی گل پچھنا چاہندے ہو؟ بس صرف پاکستان واسطے خیر منگنی چاہیدی ہر مسلمان۔ جی، میں ہر مسلمان واسطے، ہر انسان واسطے خیر منگ رہیا۔ اللہ پاک تہانوں شریر جنات توں پناہ دیوے، جادوگراں دی جادوگری توں، حاسد دے حسد توں اللہ پناہ۔